ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی، اور میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، مجھ کو کوئے مصطفیٰ کی چاکری اچھی لگی، مجھ کو کوئے مصطفیٰ کی چاکری اچھی لگی، ہم فقیروں کو مدینے لگی، ہم فقیروں کو مدینے، میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، مجھ کو کوئے مصطفیٰ کی چاکری اچھی لگی، ہم فقیروں کو مدینے۔ قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے، خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم انہاں الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا لا اقسم بہذا البلد، قسم ہے مینوں اس شہر دی، وانت حل بہذا البلد، سونیا جتھے تہاڈا حلول مبارک ہے، جس مقام تے تسی تشریف فرما ہوئے، جیڑی تھان نے تہاڈے مبارک قدم چوم لے، جیڑے شہر دی زمین دی نسبت مدینے دیا تاجدارا تیرے قدمہ پاکاں نال ہو گئی نا، اللہ فرماندا سانو او دی قسم ہے، اللہ نے قسم اٹھائی۔ اور مفسرین اکرام فرماتے نے چونکہ امام الانبیاء علیہ السلام نے قدم رنجہ فرمایا مکہ معظمہ دے اندر، شہر مکہ دے اندر، تو اللہ کریم نے شہر مکہ دی قسم اٹھائی، شہر مکہ او مقدس شہر جس دی قسم اللہ وحدہ لا شریک اٹھا رہا ہے، تے اس واسطے کہ محبوب خدا امام الانبیاء علیہ السلام دیاں مبارک تلیاں دی نسبت ہو گئی ہے، قدمین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نسبت ہو گئی ہے۔ مکہ معظمہ او شہر جتھے کعبۃ اللہ بھی موجود ہے، جتھے صفا مروہ بھی موجود نے، او شہر جتھے منا اور مزدلفہ بھی موجود ہے، او شہر جتھے آب زمزم دا کنواں بھی، بولو آب زمزم دا کنواں بھی، مزید مقدس مقامات موجود نے۔ آیا کہ قسم آب زمزم دے کنویں دی وجہ نہ لے، یا کہ قسم کعبۃ اللہ دی وجہ نہ لے، یا کہ قسم صفا اور مروہ دے اینا مقدس پہاڑاں دی نسبت دے نہ لے، یا کہ ایک قسم منا مزدلفہ دی وجہ دے نہ لے، نہ
رب کعبہ دی قسم اگر اے قسم اینا مقدس مقامات دی وجہ نہ ہوندی نا تے صرف اگر اے مقدس مقامات دی وجہ دے نال قسم ہوندی تے اے قسم صرف مکے تک رہندی، مکے تک محدود رہندی۔ علامہ قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ نقل کردے نے، آپ فرماتے نے کہ مدینے دے سلطان امام الانبیاء جد تک مکہ مکرمہ دے وچ رہ ایک قسم مکہ مکرمہ وچ رہی، جدوں امام الانبیاء ہجرت فرما کے مدینہ طیبہ آ گئے ایک قسم بھی محبوب دے نال مدینہ طیبہ آ گئے۔ پتہ چلیا کہ جتھے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ تشریف فرما ہون اس مقام تے قسم بھی اللہ رب العالمین نے نال ہی منتقل فرما دیتی، فرمایا سونیا سانو اس تھان دی قسم، پنجابی ترجمہ کر لو، مدینے دے لاڑیا مینو اس مقدس تھان دی قسم ہے، اس بھاگاں والی دھرتی دی قسم ہے سونیا جیڑی دھرتی تے تیرے مقدس قدم لگ جان۔ مکے دے وچ بھی امام الانبیاء علیہ السلام نے اپنے قدم مبارک لگائے، مکے دی قسم مدینہ پاک دے اندر امام الانبیاء تشریف لے آئے، مدینہ پاک دی مقدس جگہ نے رسول اللہ علیہ السلام دے قدم نور چومے، اللہ نے مدینہ طیبہ دی اس مقدس دھرتی دی قسم اٹھائی۔ پتہ چلیا رب نو اپنے یار دے مقدس قدم اینے پیارے نے، اینا پیارے حبیب دے قدمہ پاکاں دے نال، اندازہ تے کرو جڑے رب نو اپنے آخری نبی دے قدم اینے پیارے لگ دے نے، اس رب نو مصطفیٰ دا چہرہ انور کڈا پیارا لگدا ہے۔ قدمہ پاکاں دی نسبت جڑی جگہ نال ہو جاوے اس جگہ دی اللہ قسم اٹھا رہے آوے۔ اللہ اکبر۔ تو عزیزان گرامی کعبۃ اللہ اگر ویکھیا جائے تے کعبہ شریف نو عظمت ملی، شان ملی، وقار ملیا، شان و شوکت اللہ نے عطا فرمائی، کس وجہ نال؟ وگرنہ پہلے 360 بت چسپاں سن کعبے دیاں دیواراں تے، ننگے طواف کردے سن لوگ، ٹول بانسری واجے گاجے چل رہے نے، ننگے طواف کر رہے نے۔ ایک کعبے نو پوچھو نا اے کعبۃ اللہ تینوں یہ شان کتھوں ملنی ہے، کتھوں ملی ہے تینوں یہ شان؟ تے کعبہ بول کے آکھے گا، کعبے دے درو دیوار بھی کہن گے چپ کر جا، قرآن نہیں ہو پڑھیا وَيُزَكِّيهِمْ دی شان والا آیا ہے، او مدینے دا سلطان جن نے میں کعبے نو بھی پاک فرما چھڑیا۔ کعبہ بھی پاک ہون وچ امام الانبیاء دا محتاج ہے۔ تو میں عرض کراں کعبہ معظمہ او رب دا گھر، حضرت آدم علیہ السلام اجے تخلیق نہیں ہوئی، آدم علیہ السلام نو اللہ نے اجے بنایا، بولو تے صحیح، بنایا آدم علیہ السلام نو رب نے بنایا نہیں، 2000 سال پہلا روایات دے وچ آوندا ہے کہ اللہ وحدہ لا شریک نے فرشتیاں دی ڈیوٹی لائی، اے فرشتیو تسی میرے گھر نو تعمیر کر دیو۔ اے کعبۃ اللہ جدے ال پہلی نظر پائیے تے اللہ زندگی دے گناہ معاف فرما دیندا ہے۔ اے کعبہ معظمہ، اے کعبۃ اللہ، اے کعبہ شریف، انشاءاللہ آئندہ جمعۃ المبارک کعبۃ اللہ پڑھیں گے۔ تو کعبہ معظمہ پر کعبے دی بھی بڑی شان ہے، تائیں کہنے کعبے دا دیوارا کی آکھاں روزے دا نظارہ کی آکھاں کعبے دا دیوارا، سارے پڑھو کعبے دا دیوارا کی آکھاں روزے دا نظارہ کی آکھاں ایتھے درد سنائے اے جاندے نے ایتھے درد سنائے
کعبے وچ جا کے اپنے دکھ درد بندہ سنادا وے تے درد سنائے اے جاندے نے اوتھے درد ونڈائے جاندے نے ایتھے درد سنائے اوتھے درد ونڈائے جتھے 70,000 فرشتہ سویرے 70,000 شامی آ کے امام الانبیاء علیہ السلام تے درود و سلام پڑھدا ہے او روضہ انور دے متعلق فرمایا ایتھے درد سنائے اے جاندے نے اوتھے درد ونڈائے آؤ عزیزان گرامی میں عرض کر رہا ہوں امام الانبیاء علیہ السلام نے فرمایا اجے آدم علیہ السلام نو اللہ نے تخلیق نہیں فرمایا آدم علیہ السلام دے بناون تو 2000 سال پہلا خالق کائنات رب العالمین نے فرمایا اے میرے فرشتو یا رب العالمین حکم ہوئے خالق کائنات نے فرمایا اے میرے گھر نو تعمیر کر دیو بیت اللہ شریف دی تعمیر کی دی گئی جدو بیت اللہ شریف نو تعمیر کر دیتا گیا اللہ اکبر ویلا چلدا گیا وقت گزردا گیا ویلا بیتدا گیا اج جڑی کعبۃ اللہ دی عمارت ویکھ دیو یہ او عمارت نہیں بلکہ یاد رکھو ایک ویلا آیا کعبۃ اللہ پھر خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا اے پیارے ابراہیم علیہ السلام یا رب العالمین حکم ہوئے فرمایا پیارے ابراہیم میرے گھر نو تعمیر فرما دے وہ میرے گھر نو تعمیر کرو جناب جد الانبیاء ابراہیم علیہ نبینا علیہ السلام اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو نال لے آوے اللہ دا گھر تعمیر کرنا شروع کیتا ہو رب دے گھر دی تعمیر دا آغاز ہویا وے جناب ابراہیم علیہ السلام جڑے ویلے عمارت بندی گئی ہے کعبہ شریف بندا گیا وے جدو کعبہ شریف قد آدم تک آ گیا وے ہن جناب گو دی ضرورت پے گئی جس ویلے گو دی ضرورت پئی نہ پھٹا نہ رسا اس مقام تے چیز کوئی نہیں ان کی کیتا جاوے قربان جاواں اس پتھر تو جنہیں جان لے آئے اللہ دا خلیل او پتھر کئی پتھر نما انسان ایتھے پھر دے نے جڑے امام الانبیاء دی شان تو نہ واقف نہیں او شدائی جنہ امام الانبیاء علیہ السلام دی شان نو نہیں اجے تک جانے قربان جائیے اس پتھر تو جنہیں سیان لیا محمد دے دادے دی کی دیا صلی اللہ علیہ وسلم پتھر حضرت ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہوئے تے پتھر کیڑی یونیورسٹی دا فاضل سی پتھر نے کتھے پی ایچ ڈی کیتا سی پتھر کیڑے استاد دے کول بیٹھ کے پڑھیا سی پتھر نو کس نے سکھلایا سی کہ ابراہیم علیہ السلام اتے کھڑے نے ابراہیم نبی ان سجے چلنا چاہتے نے پتھر سجے ٹر پیندا ہے ابراہیم علیہ السلام اگر اوپر جان دا ارادہ فرما دے نے تے پتھر اچا ہو جاندا ہے یعنی مکمل گو دا پورے دا پورا اہتمام اس پتھر نے کیتا تے رب بھی ایڈی عزت و شان دا مالک ہے اللہ نے فرمایا جا میرے نبی دے قدماں دا حیا کرن والیا وے مینوں بھی محمد دا رب نہ آکھیں جے زمانے نو تیرے سامنے سجدے نہ کروائے متبرک مقام بنا دیواں گا زمانہ تیرے سامنے آ کے برکت دی خاطر 2 نفل پڑے گا ہویا پھر جدو کعبہ بن گیا نا 1 دن ہویا 2 دن ہوئے 3 دن ہوئے پتھر گو دی صورت دے اندر اپنے آپ نو پیش کر رہا ہے جناب ابراہیم علیہ السلام ہر روز اس پتھر تے اپنے قدم مبارک رکھ دے نے پتھر دا دل کیتا کیوں نہ ہوئے کہ اے محمد مصطفیٰ نبی آخر الزمان دا دادا ہے اے دے قدمہ پاکاں نو گھٹ کے جفی پا کے پکی پکی نسبت ہی نہ بنا لواں انہاں دے نال اپنے سینے تے پکے قدم ہی اویزہ نہ کر لواں ہویا بھی یہ کہ پتھر موم ہو گیا پتھر موم ہویا
جناب ابراہیم علیہ السلام دے قدم مبارک وچ لگ گئے. جدو قدم نور وچ لگ گئے نا، نشان وچ چسپاں ہو گئے. تے جدو فتح مکہ ہویا نا، تو سرکار نے فرمایا سارے بت چک کے باہر سٹو. سارے سٹے جا رہے ہیں. صحابی دوڑے دوڑے یا سیدی یا رسول اللہ. اے مازاغ دے کاجل والے ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حامیم دیاں کنڈلاں والے یاسین دیاں سرداریاں والے اے مدینے دے لاڑے پتھر سٹے جا رہے نے، بت سٹے جا رہے نے. سونیا ایک پتھر ہوئے جدے تے دو پیراں دے نشان پے ہوئے نے. سونے نہ پہ اس پتھر نو کی کریے. امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں اس پتھر نو باہر نہیں سٹنا، اس پتھر نو مقدس مقامات تے رکھنا ہے. یا سیدی یا رسول اللہ وجہ کی ہے؟ فرمایا اے بت نہیں، اے کسے غیر اللہ دا نشان نہیں، اے غیر اللہ دا نشان نہیں. سمجھیا جے ذرا، اے غیر اللہ دا نشان نہیں، اے خلیل اللہ دے قدماں دا نشان ہے. اے غیر اللہ دا نشان نہیں، اے جد الانبیاء دے قدمہ مبارکاں دا نشان نے. اے باہر نہیں سٹنے. اللہ اکبر. اللہ سارے انو زیارت نصیب فرمائے. کعبہ معظمہ، کعبہ شریف دے نال او سامنے اکس لگیا، نال سامنے جالی نظر آ رہی، گنبد نظر آ رہا کعبہ شریف دے نال. او دے وچ اے پتھر رکھیا گیا. تے انج کر کے ویکھیے نا تے اج بھی اس پتھر وچوں او نشان جناب ابراہیم علیہ السلام دے قدمہ مبارکاں دے نظر آوندے نے، اج بھی نظر آوندے نے. اور ایک کعبے دی کتنی اعلیٰ شان